الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن سيدنا ومولانا محمد النبي الأمي وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة. صدق الله العظيم. وقال الله تبارك وتعالى في مقام آخر يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. باواز بلند درود پاک الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا عالم ما کان وما یکون وعلی آلک واصحابک یا سیدی یا نور الافئدة والعیون. ما ان مدحت محمدا بمقالتی لیکن مدحت مقالتی بمحمد یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد خدا. بزرگ تو ایک قصہ مختصر مل کے پڑھیے. بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ. صلوا علیہ وآلہ. وکھری ہی شان رکھ دے داتا فقیر تیرے. حضرت داتا صاحب دا عرس اج داتا گنج بخش علی بن عثمان
الحجویری رحمت اللہ تعالی علیہ لاہور دی دھرتی تے جو آپ نے قدم رکھیا تے اس کفرستان دی زمین نو داتا صاحب نے اسلام دا مرکز بنا دیتا۔ اس دھرتی دے اوتے کوئی نبی تشریف نہیں لے آئے۔ پاکستان، ہندوستان، افغانستان، اپنا بنگلہ دیش، برے صغیر، پاک و ہند وچ کوئی نبی ظاہری طور تے تشریف نہیں لے آئے، لیکن اس وقت پاکستان، ہندوستان تے بنگلہ دیش میں تقریباً 60 کروڑ دے قریب مسلمانوں دی آبادی ہے۔ 60 کروڑ تے اے جتنا اسلام دا پرچار ہے اس دھرتی تے او اللہ دے ولیاں دی محنت دے نال ہے۔ انہاں وچوں حضرت داتا گنج بخش علی حجویری نور اللہ مرقدہ آپ دا اج عرس پاک دی تقریب ہے، کل تو عرس پاک شروع ہے داتا صاحب دا۔ اسی نبی پاک دی ہر نسبت دا حیا کردے ہاں، اسی اللہ دے ولیاں نو بھی مندے ہاں، نبی پاک دی آل نو بھی مندے ہاں، نبی پاک دے اصحاب نو بھی مندے ہاں۔ تو تسی پریشان نہ ہوئے، 2-3 شعر نے حضرت داتا صاحب آپ دی منقبت دے، ذرا محبت نال ایک باری آکھو سبحان اللہ۔ وکھری شان رکھ دے داتا فقیر تیرے، وکھری شان رکھ دے داتا فقیر تیرے، وکھری شان رکھ دے داتا فقیر تیرے، ہر ایک دی خیر منگ دے داتا فقیر تیرے، ہر ایک دی خیر منگ دے داتا فقیر تیرے۔ قابل غور شعر کہ دنیا دی بھکھ انہاں دے لگدی نہیں آ کے نیڑے، دنیا دی بھکھ انہاں دے لگدی نہیں آ کے نیڑے، لنگر تیرے تے پل دے داتا فقیر تیرے، لنگر تیرے تے پل دے داتا فقیر تیرے، رکھ دیے تیری نسبت دل نو غنی ہمیشہ، رکھ دیے تیری نسبت دل نو غنی ہمیشہ، غیراں والے نہیں تک دے داتا فقیر تیرے، غیراں والے نہیں تک دے داتا فقیر تیرے، ہر ایک دی خیر منگ دے داتا فقیر تیرے۔ اللہ کریم جل شانہ و امن والہ و اتم برہانہ و اعظم شانہ دی حمد و ثنا تو بعد، جو کہ خالق کائنات بھی ہے اور مالک شش جہات بھی ہے، حضور نبی اکرم شفیع امم
رسول محتشم اللہ دے پیارے امت دے سہارے رب دے محبوب دانائے غیوب مالک رکاب امم فخر عرب و عجم والی کون مکان سیاہ لا مکان سید انس و جاں سرنشین مہوشاں ماہ خوباں شہنشاہ حسینہ تتمہ دوراں سرخیل زہرہ جمالاں جلوہ صبح ازل نور ذات لم یزل باعث تکوین عالم فخر آدم و بنی آدم نیر بطہا رازدار ما اوہا صاحب علم نشرہ معصوم آمینہ حضور سرور کائنات فخر موجودات مفخر کائنات اصل کائنات حسن کائنات جان کائنات جان جہان کائنات جناب محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ علیہ وسلم دے حضور ناز وچ دروداں دے گجرے سلاماں دے پھل عقیدتاں دا خراج پیش کرنے تو بعد مرکزی جامع مسجد بلال وچ جمعۃ المبارک دا خطبہ قرآن و سنت دی روشنی وچ سماعت کرنے واسطے سب تو پہلا آن والے محترم المقام دوستو بزرگو بھائیو اج ماہ سفر دی 19 تاریخ ہے۔ ساڑھے الحمدللہ اگلے جمعے 1 سال ہو جائے گا کہ اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دے خطبات شروع کیتے نے۔ پچھلا جمعہ 48واں جمعہ سی، اج 49 جمعے ہو جان گے نبی پاک دی سیرت دے متعلق۔ جی 49 جمعے، اج 49 جمعے، میں پہلے بھی 49 ہی بولے ہیں، 49 جمعے، پچھلا جمعہ 48واں جمعہ سی، اج 49 جمعے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت طیبہ دے حوالے دے نال نبی پاک دی مکے دی زندگی بھی تسی سنی تے سرکار مدینے تشریف لے آئے، سونے نبی دا مدینے دا قیام بھی تسی سنیا۔ اگلے جمعے انشاءاللہ 50 جمعے ہو جان گے تے اگلے جمعے نبی پاک دے جڑے غزوات نے جنگ بدر تو انشاءاللہ ساڈا ٹاپک شروع ہوئے گا۔ اج ایک مرحلہ اسی مکمل کرن لگے ہاں اور اج دے موضوع دے وچ حضرت قدوۃ الاولیاء عمدۃ الاصفیاء حضور داتا گنج بخش علی بن عثمان الحجویری رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی بارگاہ وچ بھی سلام پیش کرنا ہے، کیونکہ خاص موقع انج بنیا بھی جمعے والے دن ہی آپ دا عرس آ گیا ہے، تو اسی سارے عقیدت والے ہیں، سارے محبت والے ہیں، اسی لاہور کوئی جتنا مرضی ضروری کم جائیے اسی کہنے ہیں پہلے داتا صاحب حاضری دے لئیے باقی کم بعد ہو جان گے، اسی طرح ہی ہوتا ہے۔ تو انشاءاللہ آخر میں چند کلمات حضرت داتا علی حجویری گنج بخش نبر اللہ مرقدہ آپ دی بارگاہ دے وچ نذرانے دے طور تے پیش کرنے نے۔ حضرات مدینہ طیبہ وچ جناب رسالت مآب صلی اللہ علیہ وآلہ وسلم حضور جدوں تشریف لے کے آئے تے جتنے لوگ مکے جو ہجرت کر کے مدینے آئے انہوں نے اپنا سارا کچھ مدینے وچ چھوڑ دیتا، مکے وچ چھوڑ دیتا، کاروبار مکے وچ سن تے کاروبار ختم ہو گئے، زمینہ مکے وچ سن تے زمینہ چھڑ کے آگے، گھر مکے وچ سن تے گھر چھڑ کے آگے، خاندان مکے وچ سن تے خاندان چھڑ کے آگے۔ میں ایک جملہ بولنا چاہنا، تسی اپنی چپ دی مہر توڑو گے، انہوں نے سب کچھ مدینے وچ چھوڑ کے دسیا، سب کچھ مکے وچ چھوڑ کے مدینے آ کے عملی طور تے انہوں نے دس دیتا کہ جنہوں مصطفیٰ دا دامن مل جائے انہوں دنیا دی اور کوئی چیز نہیں چاہیے۔ ظاہری اسباب ضرور ہوندے نے، انہوں نے عملی طور تے دسیا کہ مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، فضل رب العلا اور کیا چاہیے، دامن مصطفیٰ جس کے ہاتھوں میں ہے اس کو روز جزا اور کیا چاہیے،
پوچھنے آ گئے مجھ کو میرے نبی اس سے بڑھ کر مجھے اور کیا چاہیے۔ جتنے نبی پاک دے اصحاب سن جدوں مدینے تشریف لے آئے، مدینے والیاں نے یہ ہوں ذرا ایک جملہ اور بھی سننا کہ مکے والیاں نے اپنا سارا کچھ نبی پاک دی محبت مکے چھوڑ کے دسیا کہ کائنات وچ اگر کوئی چیز ہے تے نبی دی محبت ہے۔ پھر جڑے مدینے والے سن جنہاں نوں انصار آکھیا جاتا سی، جڑے مکے وچوں آئے وہ مہاجر سن، جڑے مدینے والے سن وہ انصار سن، تے جڑے انصار سن انہوں نے اپنا سارا کچھ انہوں دے واسطے پیش کر کے نبی پاک دے قدماں تے قربان کر کے مدینے والیاں نے بھی یہ ہوئی دسیا کہ دنیا تے دنیا دی ہر چیز فانی ہے تے عارضی ہے، جنہوں مصطفیٰ دا دامن مل گیا انہوں دونوں جہانہ دے خزانے نصیب ہو جاتے ہیں۔ مکے والیاں نے بھی اپنی قربانی دی حد کر دیتی، مدینے والیاں نے بھی اپنی قربانی دی انتہا کر دیتی۔ نبی پاک دی بارگاہ دے اندر کتنے مدینے دے انصار سن جنہاں نے آ کے عرض کی حضور اے ساڑے باغ نے نا اے ادھے باغ دے دو، سارے باغ حتیٰ کہ اگر کسی دیا 2 بیویاں سن انہیں اپنی ایک بیوی نو طلاق دیتی، عدت پوری ہون تو بعد کسی مہاجر بھائی دے نال اودا نکاح کر کے دسیا کہ لوگوں مسلمان ہوندہ ہی ہوئے جڑا اپنے مسلمان بھائی دی ضرورت کو پورا کر دے گئے۔ تسی دیکھ رہے ہو سیلاب زدگان واسطے تسی بھی اپنی محبت پیش کی تھی، پورے ملک دے وچ جناب لوگوں نے ہنگامی طور تے جتنا کچھ کسی کو ہو سکتا سی، یہ صرف ساڑے جذبات نہیں بلکہ 1400 سال تو اے نبی پاک دا دتا ہویا سبق ہے کہ مسلمان ہوئے صحیح مسلمان صرف زبان دا نہیں بلکہ اندروں بھی مسلمان ہوئے، اور کسے مسلمان نو تکلیف وچ نہیں دیکھ سکدا، کسے مسلمان نو پریشانی وچ نہیں دیکھ سکدا، بلکہ جے اگر تواڈی محبت ہوئے تے میں سورہ حشر دی آیت نمبر 9 پڑھنا تے میں دیکھتا کیڑے بندے دے دل وچ قرآن دی محبت سی تے بولے ہے۔ اور حضرات محترم اللہ رب العالمین نے اپنی بے مثل بے مثال لا ریب لا عیب منزل من السماء نغمہ جبریل قرآن مجید فرقان حمید اس لا ریب کتاب دے اندر ارشاد فرمایا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ اللہ نے فرمایا کہ جڑے ایمان والے ہوندے نے اپنی ذات تو زیادہ دوجیاں نو ترجیح دیندے نے، اپنی ضرورت بھی پوری نہیں کرتے، دوجیاں دا خیال رکھدے نے، کسے چیز دی اپنے آپ نو زیادہ بھی لوڑ ہوئے ضرورت ہوئے فرمایا کہ خود صبر کر لیندے نے، دوسرے مسلمان دی ضرورت پوری کر دیندے نے، دوسرے مسلمان دی ضرورت پوری کر دیندے نے۔ حضرات محترم جدو اصحاب رسول مکے وچوں ہجرت کر کے مدینے آگے، علماء نے لکھیا تاریخ پڑھ کے دیکھو مدینے والیاں نے اپنی پیشکش کی تھی، اپنے مال پیش کیتے، اپنی جانا پیش کیتیاں، زمینہ دیتیاں، اپنے باغات دیتے، پیسہ دیتا، اپنے گھر دیتے، اپنے گھر دے دروازے کھول دیتے، پر یاد رکھنا چاہتے ہوتے محمد دی نظر پہ گئی ہے، پوری کائنات وچوں بے مثال ہو گیا ہے، پوری کائنات والے وچوں بے مثال ہو گیا ہے۔ جڑے مکے وچوں آئے سن انہاں نوں بھی تربیت مصطفیٰ نے کیتی ہے، جڑے مدینے رہندے سن انہاں تے بھی نگاہ مصطفیٰ دی پے گئی ہے، جڑے مکے آئے سن او چاہندے سن اسی کسے تے بوجھ نہ بنیے، اسی اپنا کمائیے، اپنا کاروبار کریے، اپنی مزدوریاں کریے۔ جڑے مدینے والے سن او کہندے سن نہتے آئے نے خالی ہاتھ آئے نے، انہاں کول ہے کچھ نہیں، اسلام دا تے دین دا تقاضا ہے جب تک اپنے پیروں تے کھڑے نہیں ہو جاندے باغ بھی دے دو، زمینہ بھی دے دو، گھر بھی دے دو، مال بھی دے دو۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ اے او عظیم صحابی نے، انہاں نے سب تو پہلا اپنے انصاری بھائی کو پوچھیا، میرے نبی نے بھائی بھائی بنا دیتے، مواخات مدینہ قائم کر دیتا، انہاں نو جنہاں دا بھائی بنایا۔ حضرت عبد الرحمن بن عوف ایک دن کہندے نے بھائی جان، انہوں نے کیا جی بولو کی کہنا چاہتے ہو؟ فرمایا
فرمایا میں مکے وچ بھی تجارت کردا رہا، میں مکے وچ بھی کاروبار کردا رہا، بزنس کیتا ہے، ہن مدینے آ گیا تے کی ہویا، مینوں منڈی دا رستہ دس دیو، مینوں بازار دا رستہ دس دیو، اج تو بعد عبد الرحمان تہاڈے اوتے بوجھ نہیں بنے گا، ہن مدینے دی منڈی جانے تے محمد دا غلام عبد الرحمان جانے، مینوں ذرا مدینے دی منڈی دا رستہ دس دو، بازار دا رستہ دس دو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دے کولوں دعاواں لے کے حضرت عبد الرحمان بن عوف جدوں مدینے دی منڈی وچ گئے، حضرت محترم کاروبار شروع کیتا۔ ہن کاروبار وددا کیوں نہ جس کاروبار واسطے دعاواں آمنہ دے لال نے کیتیاں ہوئیاں نے، جس کاروبار واسطے دعاواں امام الانبیاء نے کیتیاں نے۔ کسے دیوانے نے کتنی پیاری گل کی تھی، انہیں آکھیا تیرے منہ سے جو نکلی وہ بات ہو کے رہی، اونچی بولو سبحان اللہ، تیرے منہ سے جو نکلی وہ بات ہو کے رہی، تیرے منہ سے جو نکلی وہ بات ہو کے رہی، تیرے ایک اشارے سے سب کی نجات ہو کے رہی، اور تو نے کہہ دیا دن کو شب، تو نے کہہ دیا شب کو دن، تو دن نکل آیا، اور تو نے کہا دن کو شب تو رات ہو کے رہی۔ میرے نبی دی زبان ترجمان وچوں جدوں نکل گیا، وقت گزرتا رہا، میرے نبی دی دعا دے نال حضرت عبد الرحمان بن عوف دے کاروبار نو اتنی ترقی ہو گئی، اتنا بزنس پھیل گیا، کاروبار اتنا پھیل گیا، حضرت صدیقہ کائنات صدیق باپ دی صدیق بیٹی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ ام المومنین کہندیاں نے ایک دن میں اپنے حجرے وچ بیٹھی ہوئی ہوں، مدینے دے بازاراں وچ شور اٹھیا، کوہرام مچ گیا، مدینے دے بازاراں دے وچ لوکی نسل پجن لگ پے، مدینے دے بازاراں دے اندر حضرت محترم فرماندے نے شور اٹھیا، حضرت سیدہ عائشہ صدیقہ کہندیاں نے میں جناب محترم پوچھوایا کہ کادا شور ہے، اے کیوں شور مچیا بازاراں دے اندر؟ آن والے نے دسیا حضرت عبد الرحمان بن عوف دے 500 اونٹ مالے تجارت دے آئے نے، مدینے دی دھرتی تے اج تک کسے دا اتنا بزنس نہیں ہویا، کسے دا کاروبار نہیں ہویا، کسے دا اتنا لمبا تجارتی قافلہ نہیں آیا۔ 500 اونٹ حضرت عبد الرحمان بن عوف دے مدینے دی دھرتی تے پہنچے نے، مدینے دے تاجر تے دکاندار تے کاروباری لوگ نس پج رہے نے کہ سانوں بھی مال مل جائے، اسی مال خرید لئیے، پر تعجب دی گل ہے محمد دی نگاہ دا فیض ہے، لوگ کٹھے ہوئے نے، حضرت عبد الرحمان بن عوف نے آکھیا یارو جاؤ میرا سودا ہو گیا ہے، انہوں نے کیا حال ہے تو پہنچیا ہونے ہی ہے، تیرا سودا کے دے نال ہویا ہے؟ حضرت عبد الرحمان بن عوف نے آکھیا آج میں اپنے 500 اونٹاں دا سارے مال دا سودا اپنے نبی دے رب دے نال کر چھڑیا ہے۔ ایڈی فرمایا کہ 500 اونٹ حضرت عبد الرحمان بن عوف نے تجارت دا مال آیا سی ویچیا نہیں، بلکہ 500 اونٹاں دا سامان راہ خدا تے تقسیم کر دیتا۔ اللہ جلیل القدر صحابی نے حضرت عبد الرحمان بن عوف انہاں دا جذبہ دیکھو راہ خدا تے خرچ کرن دا۔ ایک روایت ہے کہ قبیلہ بنو نذیر قبیلے دی متروکہ زمین دا جڑا آپ نو حصہ ملیا 40,000 دینار وچ زمین وکی، حضرت عبد الرحمان بن عوف نے
وہ 40,000 دینار نبی پاک دیاں گھر والیاں نو تحفے دے طور تے پیش کر دیتے 40,000 دینار لوکی بڑے جذبے دے نال خرچ کردے نے آج بھی موجود نے بڑے بڑے سخی نے پر عارف کھڑی رومی کشمیر میاں محمد بخش صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے کتنی پیاری گل کی تھی آپ کہنے نے مولا والے کوئی سخی نہیں ہوتے تے سخیاں مال نہیں ہوتے اوے ایتھے اوتھے دوئی جہانی سخی کنگال نہیں ہوندے بندہ مومن ہوئے بخیل تے کنجوس نہیں ہوئے گا جڑا مومن ہوئے گا نا وہ سخی بھی ہوئے گا حضرت عبد الرحمن بن عوف میں ایک جھلک دسی ہے جڑے مکے وہ آئے سن نا انہوں نے مدینے آ کے تے انج تجارت کی تھی بھئی لوکی دکانہ والے نسے بھی مال لے لئیے تے پھر بیچاں گے تے جدو کٹھے ہوئے حضرت عبد الرحمن بن عوف نے فرمایا بھی میرا سودا ہو گیا ہے میں یہ سارا مال اپنے رب دی راہ ہوتے تقسیم کرنا ہے اے اللہ دی راہ تے تقسیم کرنا ہے ایک جھلک پیش کی تھی حضرات ایک معاملہ اور پیش آیا تاریخ تے بہت لمبی ہے اگر سیرت مصطفیٰ دا ہر پہلو بیان کریے تو ساری زندگی گزر جائے مگر انہیں چیدہ چیدہ بول تو سامنے میں پیش کرتا جا رہے ہیں ایک معاملہ پیش آیا کہ بھئی نماز پڑھنی ہوندی ہے نماز تے بندے کیویں کٹھے ہون نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دی محفل لگی ہوئی ہے حضور دے صحابہ بیٹھے نے شمع نبوت موجود نے تے اس شمع دے پروانے بھی موجود نے جدو آپس میں مشورہ ہونے لگا تے کسے آخیا بھئی انج کریے کہ ایک بہت وڈا ٹول یا بہت جویں بینڈ باجے آنوں کو ہوں گے نا او وجائیے تے بندے کٹھے ہو جان گے نماز پڑھاں گے سرکار فرمایا ہوا من امر الیہود ایک کم یہودی کر دینے ایک کم سانو زیب نہیں دیندہ کسی اور آکھیا جی جڑے عیسائی نے نا وہ ایک ٹوٹی نما ایک ناقوس ایک 14 اگست نو تسی ویکھے ہونے نے تو وہ بہت بڑے سائز ہوندا سی عیسائی بجاندے سن بندے نو کٹھیاں کرنے واسطے کسی آکھیا بھی او بجائیے میرے نبی فرمایا نہیں اسی رب دے محبوب ہاں تے ساڈا کم بھی اللہ دا محبوب ہونا چاہیے ہے اچھا کسی نے آکھیا جی جڑے مجوسی نے اور انہوں نے جدو اپنے بندے نو کٹھیاں کرنا ہوئے تے اگ بال دینے تے اگ اتنی اونچی بل دی ہے بھئی او دی روشنی دی وجہ تو پتہ چل جاندہ بھی کٹھے ہونا ہے تو لوگ کٹھے ہو جاندے نے میرے نبی فرمایا نہیں اے اگ پرست مجوسیاں دی مشابہت بھی نہیں کرنی تے پھر کرنا کی حضرات محترم میرے نبی دی بارگاہ چ اٹھ کے صحابہ کرام چلے گئے اپنی اپنی تجویز دے کے چلے گئے حضرت عمر بن خطاب نے جہن لگیا جڑی تجویز دیتی حضرت عمر نے کیا کہ اولا تبعثون رجلا ینادی بالصلاۃ کملی والیا میرا دل کردہ ہوے انج ایک بندے نو مقرر کریے جدو نماز دا وقت ہوے او بندہ اعلان کرے اسی کٹھے ہو جائیے اچھی بولو ذرا سبحان بندہ اعلان کرے ینادی دا مطلب ہے ندا کر دیا کرے اسی کٹھے ہو جایا کرانگے اس مجلس مشاورت دے وچ ایک صحابی نے جنہ دا نام ہے حضرت عبداللہ بن زید اے بڑے بے چین ہوئے کہ آپ سرکار دی اے میٹنگ تے اکٹھیاں کرنا تے مشورہ کرنا کوئی ایدہ حتمی فیصلہ نہیں ہویا دل وچ بے چینی سی جدو رات نو جا کے بستر تے لیٹے تے کدی اس کروٹ تے کدی اس کروٹ دل وچ خیال اے ہوئی سی کہ لجپال نبی دا فیصلہ ہو جائے بھی نماز واسطے بندے کیویں کٹھے کرنے نے حالے اذان دا حکم نہیں سی آیا بندے کیویں کٹھے کرنے نے حضرت جناب عبداللہ بن زید کہنے نے کروٹ بدل دیا
ادھی رات گزر گئی تے جدو اکھ لگی خواب تکیا ایک بندہ ویکھیا تو سبز رنگ دیا چادر لپیٹ کے آیا. اس بندے نے جناب محترم اس بندے دے سامنے ایک ناقوس جڑے عیسائی بجاندے نے بندیاں نو کٹھیاں کردے نے. حضرت عبداللہ بن زید نے پوچھیا کہ تو اینو بیچے گا؟ انہیں کیا لے کے کی کرنا ہے؟ انہیں کیا اسی لوگاں نو نماز واسطے بلانا ہے. فرمو آن والا جڑا خواب وچ آیا انہیں کیا تینو اس تو بہتر چیز دس دیا، تو جا کے اپنے نبی دی بارگاہ وچ عرض کر دے. حضرت عبداللہ بن زید نے کیا کرنا کی ہے؟ انہیں کیا جا اپنے نبی دی بارگاہ وچ عرض کر دے کملی والیا جدو نماز دا وقت ہوئے مسجد دی چھت تے کھلو کے اذان دین والا کہے اللہ اکبر اللہ اکبر. یار اللہ اکبر دا معنی کی ہے اللہ سب سے بولو اونچی، اللہ سب سے. تے اللہ دی کبریائی دی شان دے مطابق آواز بھی اونچی ہونی چاہیے سی یار تمہاری. میں ایک باری پھر پڑھا اذان دے جملے میں پھر ایک باری پڑھا. جڑے بندے چپ بیٹھے ہو تسی گھر بھی نہیں بول دے تے جڑا گھر بول دے مسیتے تے اونچی بولے نا ذرا سبحان اللہ. حضرت جناب عبداللہ بن زید کے اندر خواب دے وچ اس بندے نے مینوں اذان سکھائی ہے. او کہندے جا کملی والے دی بارگاہ وچ عرض کر دے جدوں نماز دا وقت ہوے ایک بندہ مسجد دے جناب محترم مینارے دے وچ کھلو جائے، کھلو کے تے اعلان کرے. اعلان انہاں لفظاں دے نال کرے او کہے کہ اللہ اکبر اللہ اکبر اللہ اذان پڑھدا. ادھی رات نو خواب تو اکھ کھول گئی، انہاں نے صبح دا انتظار نہیں کیتا، ادھی رات نو اٹھے تے نبی پاک دی بارگاہ دے وچ آ گئے. اونچی بولو ذرا سبحان اللہ. ادھروں عبداللہ بن زید نے خواب دیکھیا تے ادھروں حضرت عمر بن خطاب نے بھی یہ ہوئی خواب دیکھیا. اچھا حضرت عمر رضی اللہ تعالی عنہ آپ نے ادھی رات نو نبی پاک نو جگانا مناسب نہیں سمجھیا، پر اے اڈے بے چین سن بھی ادھی رات نو پہنچ گئے. جدو پہنچے نے حضرات محترم نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر جدو پہنچے نے تے صبح ہوئی ہے تے حضرت عبداللہ بن زید نے فرمایا کہ بلال نو لے آؤ. کنو لے آؤ؟ حضرت بلال نو بلایا گیا. نبی پاک دی بارگاہ دے اندر حضرت عمر عرض کر دینے کملی والیا میں راتی یہ خواب تکیا کہ اذان اج پڑھنی ہے. اور میرے نبی نے کی فرمایا؟ فرمایا والذی بعثک بالحق یا رسول اللہ لقد رأیت مثل الذی رأى. نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر عرض کر دینے کملی والے ہمیں راتی خواب تکیا ہے. حضرت بلال نو بلایا گیا. سب تو جدو پہلی اذان پڑھی ہے حضرت عبداللہ بن زید جملے بول دینے. حضرت بلال نو آکھیا تیری آواز بھی اونچی ہے نالے تیری آواز مٹھی ہے. بلال تو اذان پڑھ، جدو تو اذان پڑھے گا محمد نو راحت نصیب ہوئے گی. اور حضرت بلال پہلی اذان پہ پڑھ دینے. حضرت بلال نے جناب محترم کنہ وچ انگلا پائیاں. مقصد یہ ہوتا ہے کہ جدو کن وچ انگلی پائی جائے تے آواز بندے دی آلریڈی اونچی نکل دی ہے. کنہ وچ انگلا پائیاں حضرت بلال نعرہ کبریا دا بلند کر رہے نے، دیدار مصطفیٰ دا کر رہے نے. میرا دل کرتا میں علامہ اقبال دے ایک شعر دا مصرع پڑھا. علامہ اقبال نو جان دیو تسی سارے؟ اے علامہ اقبال بھی داتا صاحب کو فیض لیندہ رہے. داتا صاحب کو تے بندہ سیانا ہی سی نا. میں کئی باری لوگوں نے پوچھتا جڑے بندے نہیں نہ بول دے، میں کہنا بھی تسی علامہ اقبال تو بھی سیانے ہو جڑے اقبال تو سیانے نہیں مندے. علامہ اقبال سیانا بندہ سی تے انہوں کیا جانا ہے حکیم الامت اقبال رحمت اللہ علیہ نو. علامہ اقبال کہنے نے حضرت بلال نبی پاک دا دیدار بھی پہ کر دینے، اذان بھی پہ پڑھ دینے. اقبال بولے کہنے نے اذان ازل سے تیرے عشق کا ترانہ بنی.
لگے تے اچھی بولو ذرا سبحان اللہ۔ علامہ اقبال تے سیدی اعلی حضرت دا جدو شعر پڑھیا جائے نا تے بلا جھجک ہاتھ چک کے بولیا کرو سبحان اللہ۔ ایتھے اکھا بند نے ایک ایک مصرے تے تسی بولنے۔ اقبال رحمت اللہ تعالی علیہ آپ کہندے نے ازاں ازل سے تیرے عشق کا ترانہ بنی، ازاں ازل سے تیرے عشق کا ترانہ بنی، اور نماز تیری دید کا بہانہ بنی، ادائے دید سراپا نیاز تھی تیری، کسی کو دیکھتے رہنا نماز تھی تیری۔ ہے جی حضرت داتا صاحب ٹائم تھوڑا رہ گیا تے داتا پاک دی بارگاہ وچ تحفہ پیش کر لئیے تے حاضری دے لئیے۔ داتا صاحب نو لاہور وچ آیاں کم و بیش 1000 سال گزر گئے ہیں۔ کتنے سال جی؟ 1000 سال میں پہلے بھی عرض کیتا ہے کہ اس خطے دے اوتے نبی کوئی نہیں آیا، لیکن اولیاء دا فیضان ہے کہ کم و بیش برے صغیر پاک و ہند وچ 60 کروڑ تو زیادہ مسلمان رہندے نے۔ بزرگ کہندے نے پاکستان تے ادو ہی بن گیا سی جدو داتا علی حجویری دا قدم لگ گیا سی۔ داتا صاحب دا جدو قدم لگ گیا تے جدو آپ لاہور آئے نا آپ نے 40 سال سفر کیتا علم دین واسطے۔ میں ایک جملہ بولدا تے علم والیاں دی قدر کریا کرو، یاد رکھنا داتا صاحب فرماندے نے میں 400 استاداں دے کول علم حاصل کیتا ہے۔ کتنے استاد؟ 400۔ پتہ لگا کہ جڑا ولی ہوئے وہ عالم بھی ہوندا ہے، تے جے عالم نہیں تے پھر ولی نہیں ہو سکتا، جاہل کبھی ولی نہیں ہوندا۔ علم و بات جو کرے فقیری کافر مرے دیوانہ ہو۔ حضرت سلطان العارفین کہندے نے جنوں علم ہی نہیں، جنوں پہچان ہی نہیں، او کافر مرد دیوانہ کبھی ولی نہیں ہو سکتا۔ داتا صاحب کہندے نے میں 400 استاداں کول پڑھیا تے داتا صاحب دے ایک استاد دی میں گل کر دیاں، جے تسی نہیں بول دے تو میں 400 استاد بیان کراں گا پھر اتنے، پھر اکو تے ہی من جو اونچی بولو ذرا سبحان اللہ۔ گل اے کرنا چاہنا بھی جڑا داتا علی حجویری دا استاد ہوئے گا وہ بھی تو کوئی جڑا ہی ہوئے گا نا، کتنا وڈا عالم ہوئے گا۔ آپ لکھتے ہیں میرے ایک استاد سن، انہوں دا نام سی حضرت ابو القاسم گرگانی رحمت اللہ تعالی علیہ۔ حضرت داتا صاحب علی حجویری آپ کہنے ایک دن میں مسیح تے آیا، حالے نمازی نہیں سن آئے، تے داتا صاحب کہنے کہ مینوں آواز آوے کہ مسیح تے 2 بندے آپس وچ مخاطب نے گلاں پہ کردے نے۔ حضرت علی حجویری کہنے میں جدوں جھانک کے ویکھیا میرا استاد کلا بیٹھا ہے، پر مسجد وچوں بولن دی آوازاں پیاں ہونیاں نے، کوئی دوجا ہے ہی کوئی نہیں۔ کہندے نے بڑا تجسس تے بڑا سسپینس ہے، میں بڑی غور نال دیکھیا، اندر مینوں بندہ دوجا نظر نہیں آیا، پر دل وچ خیال آیا استاد صاحب گل کے دے نال پہ کردے نے، کلام کے دے نال پہ کردے نے۔ نمازی ہونا شروع ہو گئے، نماز پڑھی گئی، نمازی چلے گئے، میں قدماں تے ہاتھ رکھیا، میں کہ استاد صاحب جے منظر نہ تکدا تے نہ پوچھدا، میں ویکھ لیا تسی گلاں پہ کردے سو، تہاڈا مخاطب نظر نہیں آیا، تسی کلام کے دے نال پہ کردے سو۔ استاد نے متھا چوم کے فرمایا علی تو ویکھ لیا تینوں پیا دسنا وا، اج مسجد دے ستون نے اللہ دی بارگاہ وچ عرض کیتی یا اللہ جے مینوں زبان دے میں ابو القاسم دے نال گل کرنا چاہنا۔ فرمایا کہ بندے نال کلام نہیں سا پیا کردا، میں مسیح دے پلر دے نال گلاں پیا کردا سا۔ فرمایا کہ میں مسجد دے پلر دے نال حضرت علی حجویری رحمت اللہ تعالی علیہ آپ کہندے نے میرے دل وچ خیال آیا میرا استاد غلام تے اس نبی دے جڑے نبی نے کھجور دے تنے نال گلاں کیتیاں نے۔
آنکھوں استاد شان والا سی تے پھر شاگرد بھی تے شان والا ہی ہے نا. اللہ والے نگاہ کر کے تقدیر بدل دے دے. اے ایمان ہے نا. دعا دے نال تقدیراں بدل جاندیاں نے. ایویں ہی ہے حدیث پاک کے الدعاء رد القضاء کہ دعا جڑی تقدیر نو بدل دیندی ہے، مشکلات نو دعا ٹال دیندی ہے تے ایک عام بندے دی دعا مشکل حل کر دیندی ہے تے داتا علی حجویری دی دعا کیسی ہوئے گی. ایک مصرع پڑھیے تے آخری گل دیوانے نے کتنا پیارا ترجمہ کیتا ہے. اللہ والے نگاہ کر کے تقدیر بدل دے دے. لاہور وچ جدوں آئے تے پہلی ٹکر وقت دے گورنر دے نال لگ گئی جہدا نام رائے راجو ہے. گورنر ہے لاہور دا، بہت بڑا جادوگر بھی ہے رائے راجو. انہیں جناب محترم داتا صاحب نو پیغام کلیا. انہیں کہا فقیرہ لاہور وچوں کوچ کر جا، تو آئے تے تبدیلی آ گئی ہے، بندے کلمہ پڑھنا شروع ہو گئے نے، میرا راج ختم ہو رہا ہے، میری چدراہٹ میری گورنری ختم ہو رہی ہے. علی حجویری کو جدوں پیغام آیا آپ نے فرمایا چلے ہو تو پتہ ہی نہیں تسی میں نو لاہوروں کڈنا ہے ہو، میرا تے دربار تے مزار بھی لاہور چی بننا ہے جی، میرا تے مزار ہی لاہور چ بننا ہے. جدوں آپ نے انکار کر دیتا رائے راجو نے جناب محترم اپنے چیلے چانٹیاں نو انہاں نو جناب محترم اگ دا بھانپڑ بال کے دیتا. انہیں کہا جاؤ اس فقیر دی جھوپڑی نو اگ لا دیو، نہ خود رہے گا نہ کلی رہے گی. تاریخ لکھ دیے رائے راجو دے جدوں چیلے اگ دا بھانپڑ اگ دا الاؤ لے کے آئے نے. تاریخ پڑھ کے دیکھو ولی دی شان ہوئی ہوندی ہے. داتا صاحب دی جھوپڑی تے اگ انہاں نے علی دی جھوپڑی تے سٹی ہے. کوئلہ گورنر دا ہاؤس بن گیا ہے، گورنر ہاؤس سڑ کے کولا ہو گیا. فرمایا فقیر دی جھوپڑی نو تے دوزخ دی اگ نہیں ساڑ سکتی، تہاڈی اگ کی بگاڑ سکتی. انہوں جدوں پتہ چلیا ایک دن دادا صاحب بیٹھنے تے ایک مائی دودھ دی بالٹی لے کے پئی جاوے تے فرمایا کہ فقیر نو دودھی دے جا. انہیں کہا بابا جی اے رائے راجو واسطے لے کے چلیاں، جدوں دودھ نہ دئیے پھر ساڈیاں جانوراں دے تھناں وچوں دودھ نہیں خون آوندا ہے، او دا زبردست جادو ہے. علی حجویری نے فرمایا بی بی اج دودھ سانو دے جا، اج تو بعد تہاڈیاں جانوراں دے تھناں وچوں خون نہیں آوے گا. اور جدوں ایک نے دتا پھر دوجے نے تے رائے راجو دا جدوں دکانداری بند ہون لگی نا تے بڑا تتا ہو کے آیا مختصر. جدوں آپ نے سامنے آیا نا تے کہنے لگا تو بڑا فقیر بنیا بیٹھا، میرا مقابلہ کر. آپ نے فرمایا میں تے فقیر بندہ تیرا کی مقابلہ کراں. انہیں ایویں اکھ جھپکن وچ نا تے ہوا دے وچ اڈن لگ پیا. حضرت علی حجویری آپ نے فرمایا تو ہوا وچ اڈ کے اپنا کمال پیا دسنا ہے نا تے پہلا ہوندیاں سن کھڑاواں لکڑ دیاں جتیاں کھڑاواں ہوندیاں سن. حضرت علی حجویری نے ایک کھڑا چکی تے اڑا دیتی. اونچی تے بولو یار. ایک کھڑا چکی تے اڑا دیتی، دوسری کھڑا چکی تے اڑا دیتی، ایک وجہ تے دوسری پیچھے، دوسری وجہ تے ایک پیچھے. رائے راجو دی مرمت کر دیا. کھڑاواں جدوں تھلے لے کے آئیاں نے حضرت علی حجویری آپ نے فرمایا تو اپنے جادو دے زہر تے نبی دے غلام نو تے نبی دے پتر نو نہیں ہرا سکدا. تینوں پتہ ہی نہیں تیری جتھے پرواز مک دی ہے اوتھوں محمد دے پتر دیاں جتیاں دی پرواز شروع ہوندی ہے جی. اور رائے راجو پھر قدمہ وچ گریا. تاریخ لکھ دیے آپ دا سب تو پہلا خلیفہ او بندہ بنیا. انہیں کلمہ پڑھیا تے تو انہوں پتہ ہے او دا مزار کتھے وے؟ او دا نام رکھیا شیخ سرہندی. او دا مزار بھی داتا صاحب دے پہلو دے وچ اج بھی موجود ہے. جدو جاؤ گے نا تے قبر دے قدمے دے تے لکھیا شیخ سرہندی. اللہ والے نگاہ کر کے تقدیر بدل دے دے. اللہ والے نگاہ کر کے تقدیر بدل دے دے. لکھی لو محفوظ والی
تقدیر بدل دیں دے۔ حضرات اے اولیاء دا فیضان ہے، اس دھرتی دے اتے اج بھی نبی پاک دے نام دے ترانے پڑے جا رہے نے تے قیامت تک پڑے جان گے۔ اس لیے کوئی خطہ حضرت علی حجویری دے قدمہ دے تھلے آیا، کوئی حضرت بابا فرید دے قدمہ دے تھلے آیا، کوئی حضرت ہند الولی دے قدمہ دے تھلے آیا، کوئی خطہ حضرت پیر سیال لجپال دے قدمہ دے تھلے آیا، کوئی حضرت پیر مہر علی دے قدمہ دے تھلے آیا۔ اس لیے نعرہ لگ دے اولیاء کا ہے فیضان پاکستان پاکستان۔ ایک باری نعرہ لاؤ تو میں مائک چھڈا، اولیاء کا ہے فیضان اولیاء کا ہے فیضان اولیاء کا ہے فیضان۔ اللہ تعالیٰ انہاں پاکاں دا صدقہ ساڑے ایمان دی حفاظت فرماوے، اللہ تو سارے نو سلامت رکھے، آمین وما علینا۔